بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ بھائیا، جیویں کہ تہانوں کل پتہ ہے کہ کالوکاں دی پارٹی آئی ہے، ویلکم تھا ٹھلتی۔ بھائیا، جیویں کہ تہانوں پتہ کالوکاں دی پارٹی آئی ہے، ماشاءاللہ بابا، گڈیاں شڈیاں، 30، 40 گڈی شڈی لے تے آئے نیں، کافی زیادہ دھرم بھرم نال آئے نیں، بھار وزن نال آئے نیں۔ تے اگاں انہاں دا پروگرام منشی وی ہا، چکوکی وی ہا، چکوکے انہاں دا ویلکم بڑا ٹھا ٹھوکتا نا، گھوڑیاں نچائیاں نیں۔ تو اگاں آہستہ آہستہ پارٹ آندے سن، اج ساڈا پارٹ نمبر 2 ہے۔ اسی وی گئے کہ انہاں گولے شولے مارے، ویلکم کیتا، تہاڈے بھائی the welcome کیتا ماشاءاللہ۔ تے اگر چینل تے نویں نا، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بننے اج دے ولاگ دی طرف۔ ڈی جے، ویڈیو سٹارٹ کر دے۔ اے گڈی نکلنا پئی جی۔ نال جی چائے۔ چائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، مزے نال پیو، انجوائے کرو۔ دیکھو جی، کڑکار آندے پئے، منشیاں اتار دیے۔ اک دھڑلا پے جاون ایتھے علاقے وچ۔ ماشاءاللہ، منشیاں اتار پہنچ آئے نیں۔ کڑاکے آندے پئے نیں ایتھوں دے۔ چلو، چلو۔ ایتھے سارے منہ جدا ہو گئے نا، کی کر۔ پا لو سارے، پا لو جی۔ نہیں، نہیں، ایہہ یونین کونسل قلات اسی ڈالا چھڈیا ہے۔ صحیح ہے۔ تسی سارے آگے جانا۔ ہاں جی، بالکل، بالکل۔ رستہ دے۔ ویکھ جی، ویکھ۔ زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تسی سارے اپنی اپنی جگہ تے بہوو تاکہ پروگرام دا مزہ آوے۔ مرشد والے، تہاڈی محبت، تہاڈی محبت دا جیہڑا، تہاڈے جذبے دا جیہڑا نظارہ ویکھیا، ہن تسی مہربانی کرو، اس محبت دا ثبوت دیندے ہوئے اپنی جگہ تے بہوو، تاکہ تہاڈے قائدین جدوں تہاڈے نال گل کرن تے پچھلیاں کرسیاں تے بیٹھے ہوئے لوگ وی انہاں دا نظارہ وی کر سکن تے انہاں دی گل وی سن سکن۔ میں مڑ گزارش کردا پیاں، بہہ جاؤ آ کے کرسی تے، مہربانی کرو۔ ایہہ بعد وچ پھر۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق، لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به، فإنما حسابه عند ربه، إنه لا يفلح الكافرين. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. میاں خالد صاحب، میاں الیاس صاحب، میاں کمشا صاحب، اور سید فاروقی صاحب، شہنشاہ صاحب اور حاضرین مجلس، السلام علیکم۔ اور سارے دوستاں نال یہ خالد صاحب نے، شاہ صاحب نے تفصیل نال گل وی کر لئی اور ساڈی اج دی حاضری دا مقصد وی دس دتا۔ الیکشن دے بارے وچ ساڈی جو حاضری ہوئی ہے۔ اور جیویں فاروقی صاحب نے بڑی محنت نال اور سارے دوست بھراواں نال اکٹھا کیتا۔ اور جو میں 5 سال پہلے خدمت اس علاقے دی، تہاڈے دوست بھرا جاندے سن، اوہ وی فاروقی صاحب نے بڑی تفصیل نال اور میرے بھائی سعید صاحب نے تفصیل نال سانوں معلومات دتی۔ اور تسی سب جاندے ہو کہ انشاءاللہ جیویں پہلے 5 سال ساڈے حاضر خدمت رہے ہیں، انشاءاللہ آئندہ وی میں اور سید نظم شاہ صاحب اس علاقے واسطے، سب توں عام دوستاں واسطے اسے طرح انشاءاللہ کوشش کراں گے اور اسے طرح اس علاقے نوں جو ترقی دا سی جو ہے ادھورا سفر، انشاءاللہ پورا کرنے دی پوری کوشش کراں گے۔ اجتماعی مسائل ہون چاہے انفرادی مسائل ہون۔ یہ خالد صاحب ذکر کر رہے تھے محمد صاحب، یہ صاحب، میں یہ دسنا چاہنا کہ کوئی علاقہ، چاہے محمد ہزارہ ہے، چاہے منشی ہے، یہ جیہڑا یونین کونسل سمجھ جیہڑی ہے، یہ کوئی علاقہ وی جیہڑا تھانہ بھگوانپور نژادے چ آؤندا سی، اوہ کوئی علاقہ وی محفوظ نہیں ہوندا۔ تے ایہہ وی انشاءاللہ دوستاں دے وچ کوشش کیتی ہے کہ ظالم تے مظلوم وچ دیوار بنیے۔ اور اللہ تبارک تعالیٰ دا فضل و کرم ہے، اللہ نے کامیابی عطا کیتی اس گل۔ اور اسے طرح میں خوش آمدید وی کہنا، مبارکباد دینا جو یہ برادر شامل ہوئے ساڈے نال، میں مختیار صاحب دی بڑی کاوش، فاروقی صاحب دی، اکبر صاحب دی بڑی کاوش۔ اور آخر تے میں گل ایہہ کراں گا کہ ہن ووٹاں جس ٹائم 8 پے، اس وقت دو ووٹ آنے نیں۔ اور پورا ایہہ علاقہ ہمیشہ وی پہلے وی میرے نال مہربانی کردا رہیا ہے۔ پینل جو وی ہویا سی، انہاں سارے دوستاں نے، اک تاں 1900 دی کاسٹ فاروقی صاحب تہاڈے اس موضع دی ہستی وی ہے علاقے دی۔ اور دوسرا بڑے جوش و خروش نال ووٹ پاندے رہے نیں ہمیشہ۔ میرے والد نوں، میرے بزرگاں نوں، اج تک بڑے، جدوں وی الیکشن آیا، ہر الیکشن وچ اس علاقے دا جوش خروش وی وکھرا ہوندا اور ووٹ پاؤن دا جو ہے طریقہ کار، اوہ وی بڑی محبت اور بڑی چاہت نال پاندے۔ اور زیادہ سے زیادہ کاسٹنگ اس علاقے چ ہوندی ہے۔ ہن میں چاہواں کہ اسے طرح تسی مہربانی فرماؤ، تے نظم شاہ صاحب دا خیال کرو گے۔ اور چاہندے میرے بھرا جیہڑے نیں، میں بالکل کل اک پروگرام چ وی گل کیتی سی اور میں اج وی تہاڈے کول اس طرح ہی گل کراں گا کہ میں جناب تہاڈے نال جو چھوٹے ووٹ دی التجا صرف مان نال نہیں کر رہیا، بلکہ منت کر کے وی کہواں گا کہ تسی چھوٹے ووٹ دی مہربانی فرما کے ساڈے۔ اللہ تعالیٰ دی ذات جاندی کہ اسی بالکل مخلص اک نیت تے چلے ہاں۔ اور جنے بندے تسی سارے باشعور اور دین نال تعلق رکھنے والے لوگ بیٹھے ہو کہ جدوں اللہ تبارک دی نیت اسی صاف رکھاں گے اور اوندا پھل وی اللہ تعالیٰ لاوے۔ اگر ساڈی نیت آئے گا تاں فیر سب اسی بے شک کچھ نہ کریے، فیصلہ رب نے کرنے ہیں جو سب دے نیتاں دا حال دیکھدے آ، جاندے آ۔ تو بھائیو، تسی اللہ تعالیٰ نوں حاضر ناظر جان کے سارے تہاڈے بھراواں دی گزارش ہے کہ کھلے پیراں تسی مہربانی فرماؤ۔ تے میں شاہ صاحب بالکل تسی سب دوست جو ہے بے حد مہربانی فرماسو اور انہاں نوں وی ساڈے توں مایوسی نہیں ہونی۔ میاں عبدالغفار دے نعرے۔ تھوڑا پانی پا۔ میاں نظر محمود شاہ صاحب دے نعرے۔ جو الیکشن ہوندا ہے، جو اسی نمائندگی کرنے ہیں، ساڈے دوستاں دے کرنے ایتھے تک تسی پہنچ آئے ہوسو۔ ایہہ آ ساڈا منشیاں اتاڑ دا پروگرام۔ ماشاءاللہ کالوکے نے اتھے بڑا اچھے طریقے نال ویلکم کیتا گیا، محبتاں ونڈائیاں گیاں، پیار ونڈائے گئے۔ تے انہاں سپیکر نے تھوڑا جیہا بیان شیان کیتا۔ تے مطلب آرے ووٹ شوٹ ہی منگدے رہن ساڈا حلقہ ماشاءاللہ ہی، تے کم شماں دا حوصلہ افزائی کیتی بندیاں نے۔ انہاں دی حوصلہ افزائی کیتی، اسی کم شم انشاءاللہ کرساں، ووٹ شوٹ منگے انہاں نے۔ تے اس توں بعد نمکو دالاں رکھیاں، مٹھیائی شٹھیائی آئی، مڑ کھا تے مڑ اگے نکلے ہیں۔ تے امید کرنے آں ساڈا چھوٹا جیہا منشیاں اتاڑ دا ولاگ تہانوں پسند آیا ہوسی۔ پسند آوے تاں اگے بڑے بڑے پیارے شارٹ تے ویڈیو آون والے نے، کیونکہ مسئلہ ایہہ ہے کہ آہستہ آہستہ ڈالساں، کیونکہ چینل والے اپنا چھوٹا جیہا ہے، کوئی کنٹینٹ دی وی کمی ہوندی ہے۔ تے اس گلوں چھوٹے چھوٹے چکو کہنا تے زیادہ ویلکم ماشاءاللہ کیتا ہے۔ گھوڑی شوڑی نچائی نے، بڑا ٹھہ ٹھک تے ویلکم ہویا ہے۔ امید کرنا ہے تہانوں چھوٹا جیہا ولاگ ساڈا پسند آیا سی۔ پسند آیا وے تے ویڈیو نوں کر دیو لائک، نہ پسند آوے تے کر دیو ڈس لائک۔ اگر چینل تے نویں نے تے چینل نوں کر لو سبسکرائب۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔